والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبہ۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں جو آیت پاک دا ایک حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے۔ اللہ رب العالمین نے انسانی زندگی دے 3 دور بیان فرمائے۔ اللہ الذی خلقکم، اللہ پاک او ذات پاک ہے جڑی ذات نے تو کو پیدا کیتا ہے، پیدا کس حالت اچ کیتا ہے؟ من ضعف، کمزوری دی حالت اچ، یعنی اے بچپن دا تذکرہ ہے۔ ثم جعل من بعد ضعف قوة، اللہ رب العالمین نے اون کمزوری کو طاقت دے اندر تبدیل فرما لیتا، یعنی جوانی دے اندر۔ ثم جعل من بعد قوة ضعفا وشیبہ، اللہ رب العالمین نے تواڈی اون قوت کو، اون طاقت کو کمزوری دے اندر اور بڑھاپے دے اندر تبدیل کر لیتا۔ یعنی انسان دی زندگی دے 3 دور بیان تھے۔ پہلا دور بچپن دا دور جو کہ کمزوری والا دور ہے، دوجا دور جوانی دا دور جو کہ طاقتور دور ہے، تیجا دور بڑھاپے دا دور، اے دور بھی کمزوری والا ہے۔ یعنی انسان دی زندگی وچوں سب تو قیمتی جڑا دور ہے وہ دور جوانی دا دور ہے۔ جوانی دی انسانی زندگی دے اندر بہت بڑی اہمیت ہے۔ این اہمیت کو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک تو سمجھوں تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک موقع تے جو 5 نصیحتاں فرمائیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اغتنم خمسا قبل خمسا، 5 چیزاں کو 5 چیزاں تو پہلے قیمتی سمجھو، 5 چیزاں دی 5 چیزاں تو پہلے قدر کرو، 5 چیزاں دی 5 چیزاں تو پہلے حیثیت کو سمجھو۔ وہ کیا ہے؟ آپ نے فرمایا شباب کا قبل حرمک، اپنے بڑھاپے تو پہلے اپنی جوانی دی قدر کو سمجھو، اپنے بڑھاپے تو پہلے اپنی جوانی دی اہمیت و حیثیت کو سمجھو، اپنے بڑھاپے تو پہلے اپنی جوانی دی قدر کر گنو۔ اور انسانی زندگی دے اندر جوانی اتنا قیمتی دور ہے، تساں غور کرو، کہیں بھی محکمے دے اندر بھرتی تھیونا ہوئے، بچے کو کوئی بھی محکمہ بھرتی نہیں کریں دا، چاہے وہ جتنا مرضی جوان کیوں نہ ہوئے، جتنا مرضی عقل مند کیوں نہ ہوئے، جتنا مرضی سیاںا کیوں نہ ہوئے، جتنا مرضی سونا کیوں نہ ہوئے، جتنا مرضی پیسے والا کیوں نہ ہوئے، جب تک وہ جوان نہیں تھی نا، وہ کو کوئی بھی محکمہ پولیس دا ہوئے، فوج دا ہوئے، کوئی بھی محکمہ ہوئے، وہ کو بھرتی نہیں کریں دے۔ اور جو ہی ان دی عمر 60 سال تھی دیئے بڑھاپے دی طرف وہن ہے، جے جیڑا تجربے کار کیوں نہ ہوئے، جے جیڑا وہ سمجھدار کیوں نہ ہوئے، جتنا ہی عقل مندی کیوں نہ ہوئے، وہ کو آدھن سہیں تو آدھی ہون عمر جوانی علی ڈھل گئی ہے، ہون گھر ونیو، چاہ شاہ پیو، آرام شرام کرو، اپنی اولاد کو اپنے تجربے دسو، اپنے رشتہ دار عزیز و اقارب کو سمجھاؤ، اتھاں تاری ضرورت کہیں نہیں، کیوں؟ اتھاں جوانہ دی ضرورت ہے۔ پتہ یہ لگ دے کہ انسانی زندگی دا سب تو قیمتی جڑا دور ہے وہ جوانی دا دور ہے۔ جوانی کو دی اہمیت کو سمجھنا ہے، اور کہیں بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوانوں دا انتہائی اہم کردار ہوتا ہے۔
جیڑی قوم دے نوجواناں دی جوانی ٹھیک تھی وجے، جیڑی قوم دے جوان اپنی جوانی دی قدر تے اہمیت کو سمجھ گنن او قوم عروج دی طرف ویندی ہے، اور جیڑی قوم دے نوجوان اپنی جوانی برباد کر باون او قوم ذلت و پستی دا شکار تھی ویندی ہے۔ لہذا اے وقت دی ضرورت ہے سارے جلسے دی زینت نوجوان ہوئے، اے وقت دی ضرورت ہے مساجد دے اندر رونق نوجوانوں دے نال ہوئے، اے وقت دی ضرورت ہے کہ سارے مسلک دی دعوت دے اندر، دین اسلام دی دعوت دے اندر نوجوان اہم کردار ادا کرن۔ محترم سامعین کرام، حدیث پاک سنو اور ایک دو باتاں کروں اور مختصر جے وقت ان جوانی دی اہمیت کو سمجھوں، جوانی کتنی بڑی اہمیت دی حامل ہے۔ ان حوالے دے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بڑی حدیث جو کہ سلسلہ حدیث صحیحہ دے اندر موجود ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دی دیوار ہونی ہے، قیامت والی نیوہار اللہ پاک دی عدالت دے اندر، اللہ پاک دے دربار دے اندر ساری کائنات دے لوگ کھڑے ہو سن۔ اللہ رب العالمین کہیں بھی آدم دے بیٹے کو اتنی دیر تک ایک جگہ تو دوجی جاتے قدم ہلاون دی اجازت نہ دے سن، کہیں بھی آدم دے پتر کو ایک جا تو دوجی جگہ تے حرکت کرن دی اجازت نہ دے سن، جب تک ہر بندہ اپنے مالک اور پروردگار کو 5 سوالاں دا جواب نہ دے سی۔ محترم سامعین کرام، او کیڑے 5 سوال ہیں؟ نبی پاک نے فرمایا سب تو پہلا سوال ہونا ہے وَعَنْ عُمُرِهِ فِي مَا افنا۔ اے میرے بندے میں کوئی جواب دے، اپنی زندگی دیاں ریمہاراں کتھاں گزار کے ہیں، اپنی زندگی دیاں راتاں کتھاں گزار کے ہیں، میں کوئی ایک ایک زندگی دے ایک ایک سادہ جواب دے۔ اے پوری زندگی دا سوال ہے، انہیں اندر بچپن بھی شامل ہے، انہیں اندر جوانی بھی شامل ہے، انہیں اندر بڑھاپا بھی شامل ہے، لیکن نبی پاک نے فرمایا دوجا سوال بھی انسان دی زندگی دے بارے ہونا ہے، حالانکہ پہلے زندگی دا سوال ہو چکا ہے، دوجا سوال زندگی دے بارے پہ آندا ہے۔ این زندگی دے وچوں اے دوجا سوال بچپن دے بارے بھی نہیں، بڑھاپے دے بارے بھی نہیں، بلکہ زندگی دے سب تو قیمتی دور جوانی دے بارے سوال ہونا ہے۔ اللہ پاک نے فرماونا ہے وَعَنْ عُمُرِ وَعَنْ شَبَابِهِ فِي مَا بلا۔ اے میرے بندے میں کوئی جواب دے، خصوصاً تیری جوانی دے نیوہاراں کتھاں گزر جا رہی ہیں، خصوصاً تیری جوانی دے شباب تے طاقت دے نیوہاراں کتھاں گزر جا رہی ہیں۔ میرے بندے میں کو اپنی جوانی دے بارے خصوصی طور تے ایک ایک چیز دا جواب دے۔ میرے بندے اس ساریاں باتاں جوانی دی اہمیت تے آن۔ جوانی انسانی زندگی انتہائی قیمتی دور ہے۔ بزرگ بیٹھن تے اپنے نوجوانہ دی جوانی کو دین والا بناؤ، اور جوان بیٹھن تے میں ناچیز طالب علم دا علماء کرام اساتذہ کرام دی موجودگی اے سبق کے میرے محترم سامعین کرام نوجوان بھراو اپنی جوانی دی قدر کرو۔ تہاڈی زندگی جوانی انتہائی قیمتی دور ہے، یہ اتنی قیمتی ہے، آخر ان دی قدر کرنی کیویں ہے؟ ان دے بارے صرف 2 باتاں عرض کرنے اور بڑیاں قیمتی باتاں کیویں قدر کرنی ہے، اور جڑا بندہ اپنی جوانی دی قدر کرے چاہ اللہ پاک کو کیا انعام اور کیا اکرام عطا کرے گا۔ میں ایک دعویٰ پیا کرنا اور ان دعوے دے ہوتے پہلی دلیل سنو، جڑا بندہ اپنی جوانی دی قدر چا کرے، جڑے بندے دی جوانی اللہ تے ان دے رسول دی دیوانی ہو ونجے، جڑے بندے دی جوانی دین اسلام آ ونجے، جڑے بندے دی جوانی رب دی توحید دا اعلان آ ونجے، جڑے بندے دی جوانی دین اسلام دی دعوت آ ونجے، ان بندے دی اللہ پاک کہیں بھی موڑ دے ہوتے کنڈ نیوے لگانے دا۔ جوانہ اٹھو اللہ دی توحید واسطے۔ ایک نوجوان ہے جندہ اللہ تعالیٰ نے اپنے قرآن تذکرہ فرمائے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے قرآن کریم نازل فرمائے. توجہ میری طرف انتہائی قیمتی باتاں. اللہ پاک نے قرآن کریم نازل فرمائے. اللہ دے پاک نبی سیدنا ابراہیم علیہ السلام اپنے بابے کو کھڑیا دنیا آباتی اے میرے پیارے بابا جان اے ابو جان انہاں بتاں دے اگوں سجدہ نہیں کرنا جڑے سن دے بھی نہیں جڑے دے دے بھی نہیں جڑے جواب نہیں دے سکدے جڑے نفع اور نقصان دے مالک نہیں. بابا جان جنہاں کو اپنے ہتھاں نال تراش کے بنے دے ہو جنہاں کو اپنے ہتھاں نال تیار کریں دے ہو جنہاں دی صفائی اپنے ہتھاں نال کریں دے ہو جنہاں دی جگہ اپنے ہتھاں نال تبدیل کریں دے ہو انہاں دے اگوں سجدہ نہیں کرنا. بابے نے دشمنی کر کے دیئے. بابے نے اپنے نوجوان بیٹے کو گھروں کٹ دیتا. اپنی قوم والے کو دعوت کھڑے رہنا میری قوم دے نوجوانوں تے بزرگوں انہاں بتاں دی پوجا نہیں کرنی انہاں بتاں دے اگوں سر نہیں جھکاونا صرف اللہ پاک دے اگوں سر جھکاونا. ایک قوم بھی نبی ابراہیم دی دشمن بن گئی ہے. اگلی بات تے توجہ کرنا پہلے پیار دے نال سمجھے دے رہی ہیں ولا جڑے ویلے انہاں کو سمجھ نہیں آئی آکھن لگے آ یار ابراہیم جلوں میلے دے آ جلوں ذرا میلہ لگا ہوئے آج دے جوان بھی ایک بے کو دعوت نماز دی دعوت دیون دی بجائے مسجد دی دعوت دیون دی بجائے دینی پروگرام دی دعوت دیون دی بجائے تھیٹر دی دعوت ودے رہنے ہوندن دنیا بھی اس معاملات دیا دعوتاں ودے رہنے ہوندن کھیلتے تماشے دیا دعوتاں ودے رہنے ہوندن. محترم سامعین کرام انہوں جوان کو یار تے دوست جوان دعوت پہ رہنے آ ذرا میلے تے جلوں اے جوان میلے تے نہیں گیا اے میلے تے لگے گئن ای جوان نے اپنی یاری اپنے رب نال لائی ہوئی ہے. پیچھو انہاں دے معبوداں دے وچوں کہیں دی لت باں بھن دیتی نے کہیں دا سارے دے کباڑے کر دیتے نے کہیں دا نک کپ دیتے نے کہیں دے کن کپ دیتے نے کہیں دی گردن کپ دیتی نے. اے ٹوٹے بھجے ہوئے معبود انہاں دے پے ہوئے اے واپسی آئے تے آکھن لگے من فعل ھذا بآلہتنا ایک سارے معبوداں دا بیڑا غرق کر دیتا ہے ایک سارے معبوداں دی تباہی کر دیتی ہے. توجہ میری طرف کرائے اے سارے انہاں وچوں جڑے ویلے گل تھی ہے کچھ لوگ جواب دیون لگے سمینا فتى یذکرہم یقال لہ ابراہیم. ایک جوان کو جوانی نے زور کیتا ہویا ہے ایک جوان اپنی جوانی دے زور جا کے جہندا نا ابراہیم ہے ساڈے معبوداں دا بیڑا کر گئے ساڈے انہاں دا کشے نے رکھیا. ہن ذرا توجہ کرائیں جڑا میں دعویٰ کیتا ہوں دی دلیل دیواں اور بات تساں احباب دے سامنے واضح کر دیواں. میں دعویٰ کیتا ہے جیڑا بندہ جیڑا نوجوان جوانی دے اندر اللہ دی توحید دا علم چا بلند کرے اللہ کہیں موڑ دینی کنڈ نہیں لگانے دا. اے سارے علاقے والے ابراہیم دے خلاف فیصلہ کر چکن لکڑی جمع کرو ابراہیم کو مکا دے ہونے ابراہیم کو جلا دے ہونے ابراہیم کو بھاج ساڑ دے ہونے. اللہ فرمائے دے سارے سائساں کھڑے کریں دے اے سارے علاقے والے مخالف تھے کریں. اللہ فرمائے دے جرے ویلے انہاں ابراہیم کو بھاج سٹے آسمانہ تو میں اللہ پاک نے بھاگ کو حکم دے دیتا. اے چوری کر کے ابراہیم نہیں پیاندا اے ڈکیتی دے کیس وچ ابراہیم نہیں پیاندا اساں بھاگ کو حکم دے دیتا. قلنا یا نار کونی برداً و سلاما قلنا یا نار کونی برداً و سلاما. اساں بھاگ کو حکم دے دیتا ابراہیم کو تکلیف نہ پہنچے ابراہیم کو دکھ نہ پہنچے ابراہیم دی کنڈ نہ لگے ابراہیم پریشان نہ تھیوے ابراہیم کو تکلیف نہ تھیوے. کیوں؟ ابراہیم نے جوانی دے اندر رب دی توحید دا علم بلند کیتا ہوئے اللہ پاک ان دی کنڈ لنگڑنے میں ہو ہی نہیں سکتا. جوانوں اپنی جوانی اللہ دے دین واسطے وقف کرو ایویں وقف کرو جی میں نبی پاک دے یار وقف کر گئے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابین انہاں دا نام سیدنا عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ ہوئے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اپنے بیٹے دی شکایت چاہ کے آئے. شکایت یہ نہیں کہ ساری رات میرا پتر موبائل چلیں دے
شکایت یہ نہیں کہ ساری رات میرا پتر چوکاں تے چرستیاں بیٹھا رہندا ہے، شکایت یہ نہیں کہ میرا پتر لوکاں دیاں چوریاں کریندا ہے، شکایت یہ نہیں کہ میرا پتر ہمسائے دی عزت لٹی کھڑا ہے، شکایت یہ نہیں کہ میرا پتر میرا گریبان پکڑیندا ہے، شکایت یہ نہیں کہ میرا پتر میری چٹی داڑھی انہاں دی لاج نہیں رکھدا، میں کو علاقے دے اندر شرمسار کیتی ودے، تکلیفاں دیتی ودے، اے شکایت نہیں۔ شکایت ہے اللہ دے پیغمبر جوان تھے پتر نکاح کروائیں، شادی کروائیں، شادی تو چند دیواراں گزرن تو بعد میں اپنی بہو دے کول اپنی نوح دے کول سوال کیتم، جوانوں غور کرائیں بات کو، میں اپنی نوح دے کول سوال کیتم، دس میرے بیٹے کو کینجاں پائے؟ آکھن لگی نعم الرجل، تہاڈا بیٹا بہت اچھا انسان ہے، کردار بھی اخلاق بھی بہت اچھا ہے، لیکن ایک شکایت ہے جداں دا میرے نال نکاح تھے ہوں دیوار کو گھن کے اج تک حقوق زوجیت ادا نہیں ہوئے، میرے بستر دے قریب نہیں آیا۔ اللہ دے پیغمبر میں پریشان تھی گیا، پتہ نہیں کیا مسئلہ ہے، میرا بیٹا راضی نہ ہویا تے قبول نہ آکھیا، پتہ نہیں کیا مسئلہ ہے، کیا تکلیف ہے۔ میں جڑے ویلے اپنی بہو کو سوال کیتم، میری بہو میں کو جواب دیون لگی، ساری دیوار روزے دی حالت چوندے میرے قریب آ نہیں سکدا، یصوم النہار دین دا روزہ رکھ دے تے رات دا وقت ایک سائیڈ تے میں اپنا بستر بچھا کے ستی پئی ہوندیاں تے تہاڈا جوان بیٹا مصلا بچھا کے اللہ پاک دی عبادت کرندا، یقوم اللیل، ساری رات اندی مصلے تے گزر ویندی ہے، ساری رات مصلے تے گزر ویندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدوائے عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہما کو، اے عبداللہ بالغنی ذالکا، فلاں فلاں بات تیرے بارے پہنچی ہے، جی جی اللہ دے پیغمبر، اصوم النہار واقوم اللیل، دیوار ٹائم روزہ ہوندے، رات ٹائم قیام ہوندے، میں کو ٹائم ہی نہیں ملدا۔ آپ نے فرمایا وجہ کیا ہے؟ سیدنا عبداللہ ابن عمرو ابن عاص کا جواب سنو، نوجوانوں آپ نے دل و دماغ بھی تختی تے نوٹ کر ونیو جواب۔ آکھن لگے اللہ دے پیغمبر، رب نے جوانی دیتی ہے، رب نے قوت و طاقت دیتی ہے، بڑھاپے دے اندر نہ انجھا قیام تھی سی، بڑھاپے دے اندر نہ انجھے رکوع تھی سن، بڑھاپے دے اندر نہ انجھے سجدے تھی سن، بڑھاپے دے اندر نہ ہی روزے رکھے ہوئے سن۔ میرا دل کریں دے جوانی دے اندر لمبے لمبے قیام کٹھے کر گنا، میرا دل کریں دے جوانی دے اندر لمبے لمبے سجدے تے رکوع کٹھے کر گنا، میرا دل کریں دے یہ جوانی بھی قدر کرنے ہوئے روزے کٹھے کر گنا، تاکہ اللہ دے دربار جڑے ویلے پہنچا اللہ میرے کو جوانی دے بارے سوال کرے تے میں اپنے مالک اور پروردگار کو جواب دے سکاں۔ میرا بھی روزے گزر دا، رات مصلے تے گزر دی آئی۔ کوئی ایک رات ایسی ہوئے تاری میری جڑا آسان ساری رات اپنے رب دی یاد گزاری ہوئے، ایک رات ایسی ہوئے تاری میری جڑا آسان ٹک ٹاک دی مستی اور سوشل میڈیا دے نشے چوں ہٹ کے اپنے رب کو رات دیتی ہوئے، ایک دین تے ایسا ہوئے جڑی دیوار آسان رب دی نافرمانی نہ کیتی ہوئے، ڈھول تے دھمکے ہوئے، تھیٹراں تے محفلاں ہوئے، ناچ گانے دی محفل ہوئے، اے جوان وڈا نچ دے، ایکو کوئی شرم اور کوئی حیا نہیں آندی، ایکو آنکھو یار نبی پاک دی ایک حدیث سنا دے میں کوئی شرمندی ہے؟ اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا۔ انسانی زندگی دے وچوں قیمتی دور جوانی دا دور ہے۔ میں اپنے نوجواناں کولوں گزارش کرے ساں، اپنے بھراواں کولوں گزارش کرے ساں، اپنی جوانی دی قدر کر گنو۔ اللہ پاک کولوں دعا ہے اللہ رب العالمین ساکو اپنی جوانی دین اسلام دے مطابق بناون دی توفیق عطا فرماوے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔